خدمت نہیں کردا انہاں نوں راضی اپنے تے نہیں رکھدا او نوجوان جڑا ماں باپ نوں پاندا یا دوواں چوں ایک نوں پاندا بڑھاپے دے عالم چ پا لیندا تے آپ جوان یا نوجوان انہاں دی خدمت کر کے عزت کر کے ادب کر کے انہاں نوں خوش رکھ کے جنت حاصل نہیں کر لیندا جبریل کہندا سونیا او بھی تباہ ہو جائے تے جگاں دے پیر کہندے نے آمین تیسری سیڑھی تے قدم رکھیا سونیا او آدمی جدے سامنے تیرا نام لیا جائے محمد کیا تیرا نام سن کے درود نہیں پڑھتا بولو کی نہیں پڑھتا درود پاک نہیں پڑھتا سونیا جیڑا درود پڑھ کے جنت حاصل نہیں کرتا وہ بھی تباہ ہو جائے وہ بھی ستیا ناش ہو جائے اللہ ذرا غور فرما لو رمضان پا کے جنت حاصل نہیں کرتا وہ بھی برباد ہو جائے اب تو وہ بھی برباد ہو جائے مولانا کہندے نے جاگ دلا رمضان مبارک اوے جاگ دلا اوے جاگ دلا رمضان مبارک شیر سر تے آیا تو اس دی آمد کارن کی سامان بنایا تے بابا جی کہندے نے سال پچھوں تشریف لے آیا سال پچھوں تشریف لے آیا سال پچھوں تشریف لے آیا اے رمضان مہینہ جو نہ اس دی قدر پچھانے ہے بے سمجھ کمینہ اور سال پچھوں تشریف لے آیا اے رمضان مہینہ جو نہ اس دی قدر پچھانے ہے بے سمجھ کمینہ مومن علی رمضان مبارک چل خوشی دا چڑھیا بے دینا مجہولاں دے کر آن سے آپا وریا تے مولا فرماندے نے اے مومن رکھ تو روزہ اے مومن رکھ تو روزہ جو تینوں سمجھایا سال پچھوں رمضان مبارک اور لال نصیبہ آیا جگاں دے پیر جناب محمد صلی اللہ
علیہ وسلم فرماندے نے او نوجوان جڑا ماپے پا لیندا انہاں نوں خوش کر کے جنت حاصل نہیں کردا او بھی برباد ہو جائے. نوجوانوں ذرا گریبانہ چ منہ پا کے سوچو ہاں کنے کو نے او جنہاں نوں اللہ نے ماں باپ دی نعمت کولوں نوازیا. خدا دی قسم اٹھا کے کہنا قدر تے ادو ہی جاب دی جے جدوں کوئی چیز تے نعمت نہ ہوئے. ماپیاں دی قدر ہوئے جدے ماپے کوئی نہیں. اولاد دی قدر ہوئے جدی اولاد کوئی نہیں. ایس نظر دی قدر ہوئے جدی نظر کوئی نہیں. ہر نعمت دی قدر ادو ہی ہوندی ہے جدو نعمت کول نہ ہوئے. جگہ نے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن بیٹھے ہوئے نے فرماندے نے راغمان سن راغمان سن راغمان سن وہ تباہ ہو جائے وہ ستیاناش ہو جائے. صحابہ نے عرض کی سونے یہ متعلق فرما رہے ہو کیا فرما دینے. ایک صاحب دل کہنا ایک دن نبی نے ہلکائے الہاب نے یہ لفظ. ایک دن نبی نے ہلکائے اصحاب نے یہ لفظ. دوہرائے 3 بار کے ناک اس کی کٹ گئی. اصحاب نے کہا یہ کم بخت کون ہے توقیر جس کی حضرت باری میں گٹ گئی. ارشاد یوں ہوا کہ وہ فرزند ناخلف گر جس کے جنت آئی اور آ کر پلٹ گئی. ماں باپ کا بڑھاپے میں جس کو نہ ہو خیال اس ناسعید بیٹے کی قسمت پلٹ گئی. تیسری سیڑھی پہ قدم رکھیا تے فرمایا جیڑا نام میرا سن کے درود نہیں پڑھتا وہ بھی برباد ہو جائے تے تباہ ہو جائے. اللہ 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 سانو پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عزت احترام دی توفیق عنایت فرما. اور میرے مصطفیٰ دا ادب میرے آقا دا احترام یہ دے کہ جدو مصطفیٰ دا نام آئے تے درود پڑھنا. جدو نام آئے تے جدو میرے پیغمبر دا فرمان آئے تے ادو من لینا. یہ نہیں نبی دا نام آئے تے منہ چنگوٹھے لے لینے. یہ نبی دا ادب نہیں قتل مصطفیٰ دا احترام نہیں کہ نبی دا نام سن کے منہ چنگوٹھے توڑ لینے. یہ انگوٹھے تنن والا جیڑا محکمہ یہ محکمے نو اینی توفیق نہیں رہندی کہ نبی تے درود پڑھ سکن. دیکھیا جے اصل تے گل یہ کہ ایک پاسے شیطان نے لایا. کنے لایا؟ انگوٹھے منہ چ دے کے منہ بند کرا دینا تاکہ نبی تے درود نہ پڑھ سکے. یہ کام کروایا شیطان نے, منہ بند کروایا شیطان نے, انگوٹھے منہ چ تنائے نے شیطان نے تاکہ مصطفیٰ تے صاحب قرآن تے درود نہ پڑھ سکے. اور انگوٹھے لین دی بجائے منہ وچ نبی تے درود پڑھیا کر. نبی تے محمد اے باغ کھل کھلا جائے. ہر جمعے مینوں تانوں کہہ کے درود پڑھانا پیندا ہے. ہر جمعے تے ہر تقریر وچ تانوں 8 دن دے بعد کوئی گل یاد نہیں رہندی. اس واسطے مینوں یہ یاد دہانی کروانی پینਦੀ ہے. محمد میرا پتہ ہی عقیدہ کی ہے
میرا عقیدہ تے مسلک ہے جیڑا آدمی دعا دے وچ یا پہلو مصطفیٰ تے درود نہیں پڑھتا وہ دعا کسے ویلے بھی کرتا، نماز دے بعد کرتا، گھر کرتا، تراویاں چ کرتا، نفلاں چ کرتا، وتراں چ کرتا، باہر کرتا، گھر کرتا، عید وچ جا کے کرتا، مکے جا کے کرتا، بیت اللہ چ کرتا، عرفات وچ کرتا، مینا چ کرتا۔ مینوں اس کتاب دے اتارن والے کی قسم ہے، اور جب تک مصطفیٰ تے درود نہ پڑھ لے اہل حدیثاں دا مسلک ہے وہ دی دعا رب قبول ہی نہیں کرتا۔ اور سن میرا مسلک ہے کہ جیڑا آدمی مصطفیٰ تے ایک دفعہ درود پڑھتا ہے اللہ 10 گناہ معاف کر دینا ہے، 10 درجے بلند کرتا ہے تے 10 رحمتاں نازل کر دینا تے درود پاکستانی نہ ہوئے، میڈ ان پاکستان یا میڈ ان انڈیا نہ ہوئے، درود مکے تے مدینے دی مور لگا ہوئے، ایسا درود جیدے تے مکے تے مدینے دی مور یعنی محمدی مور لگی ہوئے، درود ہو ہوئے، اور بولو درود اے درود مصطفیٰ جان رحمت تے لاکھوں سلام، ایمان نہ دسو ہاں یہ مصطفیٰ جانے جانے یہ بھی عربی کا لفظ ہی ہے، بولو یہ جانے رحمت پے، یہ پے بھی عربی کا ہی لفظ ہے۔ دیکھا جی تصا جمعہ پڑھ کے جانا تو تے بعد انہیں جمعہ تو فارغ ہونا، کھلو جاؤ کھلو گئے۔ اچھا بھائی قرآن پڑھنا بہ کے مولوی مینو تے کمزوری ہے نا، مسئلہ یہ ہے کہ بہ کے خطبہ دینا جائز نہیں، اگے تے میرا جسم زخمی سی نا تے ہن دل بھی زخمی، اگے جسم نو 10 خنجر سنت میں آندا سا اللہ جلدی طاقت آئے گی کھڑا ہو کے خطبہ دیواں گا، اور میرا انعام دل بھی زخمی کر گیا، اور انشاءاللہ زخم بھی مٹ جانے میں، اگر تہاڈی دعا سامنے ہار رہی تو میری اللہ دی مدد سامنے ہار رہی۔ کچھ ہمت آئی سی اگے نال لاکی ٹوٹ گیا ہے، ہمت اور میری شکت جواب دے رہی ہے۔ خیر اللہ دے کما چ کوئی قرآن بہ کے پڑھتے ہیں، حدیث بہ کے پڑھتے ہیں، خطبے بہ کے دیندے ہیں، نماز بھی کھل کھڑے ہو کے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین، آپ یہ خطاب ہمارے یوٹیوب چینل الاحصار 313 سے سماعت فرما رہے ہیں۔ کھڑے ہو جو ہن نبی پاک آ گئے، دیکھے جو جھوٹ اور یزدانی دا خدا دی قسم ہے تے جرم ہے کہ جیڑا تواڈے جھوٹاں دی نشاندہی کردا ہے، اور جب تک میری جان چ جان رہے گی میں آخری وقت تک تواڈے جھوٹاں دی گرفت کردا رہاں گا تے باطل مذہب دی مذمت کردا رہاں گا۔ جی اٹھ کے کھلو جو ہن نبی پاک آ گئے، معلوم ہوندا کہ پہلو نہیں سن، اور معلوم ہوندا کہ پہلو یہ جڑا ہن کھلون لگا نا ہے، اٹھ کے درود پڑھو آپ کی سواری آ گئی۔
معلوم ہوتا ہے کہ پہلے نبی علیہ السلام موجود نہیں سن، ہوں آئے میں یا تے پہلا جھوٹ ہے یا پچھلا جھوٹ ہے تو یا دونوں ہی جھوٹ نے. آخو دونوں ہی. پہلو تو آدھا دم بدم پڑھو درود حضرت بھی ہے جہاں، ہوں کی آدھا ہے نہیں ایتھے نہیں سا اٹھ کے کھلو جاؤ نبی دی سواری آ گئی. یا پہلا جھوٹ ہے کہ اگے ہے سن ہوں آئے نے. پہلا جھوٹ ہے کہ پہلو کونی سن پہلو. پچھلا بھی جھوٹ ہے کہ ہوں آئے نو دس کیویں پائے نے. پہلا بھی جھوٹ پچھلا بھی جھوٹ ہے. سچا مسلک ہے حدیث مسلک سچا ہے. کعبہ دے رب دی قسم نہ نبی ایتھے نے نہ درود دے وقت سواری تے آ کے سوار ہو کے سنتے نے، نہ میلاد النبی دے جلوساں تے آوندے نے، نہ میلاد النبی دیاں محفلاں تے آوندے نے، نہ میرے مصطفیٰ قبراں تے آوندے نے، نہ میرے مصطفیٰ مکاناں تے آوندے نے، نہ دکاناں تے آوندے نے. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اپنی قبر مبارک میں موجود نے، قیامت تک موجود رہن گے. جے آپ قبر چوں نکل کے کسی جگہ جاندے تے کربلا جا کے اپنے نواسے حسین نو بچاندے. جے کسی دی مدد کر سکتے ہوں علی مرتضیٰ دی مدد کر دے، صدیق دی مدد کر دے، فاروق دی مدد کر دے. قید سالیاں فاروق دے زمانے چ پہ گئی، ادو آ کے مدد کر دے. اور ادھر مانے نے زکات نے سر چک لیا، صدیق دے دور میں آ کے مدد کر دے. مسلمہ قصاب نو قتل کروا دے. اگر میرے مصطفیٰ آ سکتے ہوں مدد کر سکتے ہوں، حسن دی آ کے مدد کر دے، حسین دی آ کے مدد کر دے. اگر مدد کر سکتے ہوں تو کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اوے علی مرتضیٰ دیاں بیٹیاں دی مدد کر دے، اپنی نواسیاں دی مدد کر دے. میرے نبی نے کسے میدان چ آ کے کسے دی مدد کی کسے نو بعد میں نظر بھی آئے. آقا دنیا تو چلے گئے انج کر کے بوری بسترا بن کے نا کہ میرے بلال نے سر تے چک لئی پنڈ تے مدینے چو تر پیندے نے تے مدینے چو تردے نے تے میرے صدیق کہندے نے او نبی دیا بانگیا تو کدھر تر پیا. جگاں دے پیر تے جدائیاں دے گنے بلال تو کدھر تر پیا. تے میرے بلال نے جواب دیتا فرماندے نے صدیق میں مدینے چرا کے کراں کی جدو مدینے والا مینوں دسدا ہی نہیں. جے مدینے چرا کے بلال نو آمنہ دا لال نہیں دسدا تے جڑا ملا آ جاندا مینوں مصطفیٰ دسدا ہے او یا جھوٹا ہو سکتا، بلال جھوٹا نہیں ہو سکتا. بلال سچا ہے، بولو بلال سچ کے بولو بلال. تو میں دس رہا ہوں جدو آقا دا نام سننا کرنا محمد اور کہندے میں او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے رب نہ بخشے جنت تینو. درود نہ پڑھن والا رب نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے. جنت ہویا حرام تو کیوں کر جنت جاوے. فرماندے نے نام نبی دا
نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی وچ آندے کی نے اور درود پڑھن والیا اور درود پڑھن والیا اللہ بخشے جنت تینوں پھر آمین آکھو اور درود پڑھن والیا اللہ اے فرشتے آندے نے اللہ بخشے جنت تینوں لا رسول الہی اللہ بخشے جنت تینوں لا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور فرماندے میں اور میرے امتیو تسی جدو رمضان المبارک آ جائے گرے آپ فرماندے میں پھر تسی ادو سحری بھی کریا کرو تسخروا فإن فی السحور برکہ سحری کریا کرو کیونکہ سحریاں وچ برکت ہے یہودی تے عیسائی سحریاں نہیں سن کردے اس واسطے تسی یہودیاں تے عیسائیاں دی مخالفت کرنی ہے سحری کھایا کرو میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایدے وچ کوہلاں دی مخالفت ہو جائے گی تے نالے اللہ تواڈے کھانے تے مال و رزق وچ برکت عطا فرما دیں گے اینے روزے دے آداب میرے وہاں ذرا 2 منٹ ہون چکے بجلی آ گئی ہے میں چاہنا کہ بیبیاں بیچاریاں خالی نہ چلیاں جان 2 منٹ واسطے 4 منٹ واسطے سامعین محترم آپ یہ خطاب ہمارے یوٹیوب چینل الایثار 313 سے سماعت فرما رہے ہیں جناب محمد صلی اللہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس موقع پہ بھی فرمایا کہ میرے امتیو اللہ دا فرمان اے جے الصوم لی وانا اجزی بہی اے روزہ ایک ایسی عبادت ہے اے اللہ دے علاوہ دوسرا بندہ روزے دار دی حالت تو واقف ہو سکتا تسی نہیں سمجھے ذرا میرے وال دیکھو نا 1 منٹ واسطے ایک آدمی نماز پڑھتا جے باجماعت پڑھتا تے جننے نماز وچ آدمی نے سارے انہوں وہندے نے کلا بھی پڑھتا تے مسجد وچ کوئی نہ کوئی انہوں وہندا اس طرح جڑا آدمی زکات دیندا وہ جنوں دیندا کم از کم انہوں تے پتہ اودی زکات دا لگدا اس طرح جڑا آدمی حج کردا حج تے جاندا گھروں کئی ودیا کر جاندے نے حاجی دا پتہ لگ جاندا پھر جدوں احرام بندا کئی لوگ ویندے نے جدوں طواف کردا اللہ تانوں ہی نصیب فرمائے ہزاروں لوگ بیت اللہ چ ویندے نے عرفات دے میدان تے جاندا قریب 32 لاکھ آدمی اوتھے ہوندا جدوں مینا وچ آوندا اودوں بھی لاکھاں لوگ اونوں ویکھن والے ہوندے نے پتہ ہی لگا حج بھی کسے کولوں چھپیا رہ سکدا نماز بھی چھپی رہ سکدی اور اسی طرح زکات بھی چھپی رہ سکدی ایک عبادت ایسی ہے
شہری کھا کے پھر اندر وڑ کے 8 بجے پانی پیندا، پھر 10 بجے لسی پی لینا، پھر غسل خانے چ وڑ کے ٹوٹے تو پانی پی لینا، پھر کسی میاں جا کے چاہ خانے چ چاہ پی لینا، کسی ہوٹل وڑ کے کھانا کھا لینا، چھپ چھپ کے کھانا پیندا، کتے سگرٹاں پیندا، کتے ہوکے پیندا۔ خدا کی قسم اٹھا کے کہنا کہ گھر والوں کو یہی پتا ہے میں روزہ رکھیا، بچیاں نو پتا ہے میں روزہ رکھیا، ماپیاں نو پتا ہے میں روزہ رکھیا، لیکن اللہ کے علاوہ یہ اپنے علاوہ یہ روزے نو کوئی جاندا نہیں جاندا۔ جگوں کے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اسے واسطے فرمایا، آپ فرماندے نے اللہ فرماندے نے الصوم لی وان اجری الیہ، اور میرے بندیا روزہ میرے واسطے لے، یعنی ایسی کیفیت جاننا تے میں جاننا وان اجری الیہ، ایسی جگہ تے ثواب بھی میں آپ رب کھوٹے کی جگہ ہے۔ اور دیکھو نا آ ٹائم ہے 1-2 دا ٹائم ہے، شدت کی گرمی ہے، شدت کا موسم ہے، ہوٹ خشک ہوئے ہیں، گلا خشک ہوا تے پیٹ بھی پانی منگدا، ایک آدمی دور نہر دے وچوں لنگدا پیا، نہر دے وچ قدم رکھدا، پانی ٹھنڈا لگدا، گوڈے گوڈے آندا، اگا جاندا، لک لک آندا، اگا نہر دے درمیان تے جاندا تے گل گل پانی آ جاندا، اگا جاندا تے منہ ڈب جاندا، دل تے کردا کہ ذرا ٹوٹی مار کے رج کے پانی پی لے، ایسے جنگل کا سمے تینوں کون دیندا ہے، ایسے دشتو صحرا دا عالم ہے تینوں کوئی اکھ نہیں دیندی، لیکن وہ ایمان کی آندا، وہ ایمان آندا، اور ٹھیک ہے ویکھدا کوئی بھی نہیں، تکدا کوئی بھی نہیں، ساری دنیا دیا نظراں تو چھپے آئے پر اسمان والے کولوں چھپ نہیں سکتا۔ یہ نام ہے ایمان، اور ایمان پیدا کرتا، تقوی پیدا کرتا تے روزہ پیدا کرتا، گہر جا تقوی روزہ پیدا کرتا نا، اور کوئی عبادت پیدا نہیں کرتا۔ دیکھو نا ٹوٹا نہ ہو سکاوا تے غسل خانے دروازہ بند ہے، پانی پا لیا ٹھنڈا، ہوں کوئی نہیں رہتا، غسل خانے چ وڑ کے جی تے آندا نفس آندا، اور کوئی نہیں ہو رہتا، رج رج کے پانی پی لے، لیکن اسمان تو آواز آتی ہے سارے دروازے تے بند کر دینا، سارے دروازے تے بند ہو سکتے ہیں، ساریا نظراں کولوں تے چھپ سکتا ہے، پر اسمان والے کا دروازہ بند نہیں کر سکتا۔ اس قسم کا روزہ اور اس قسم کا تقوی، اس قسم کا روزہ پیدا کرتا۔ سنو ایک اور بات سنو جڑی کہ ضروری بات ہے، تو میں سمجھا کہ روزہ یہ نام ہے سویرے ساری کر لی تے دن ڈوبے روٹی کھا لی، بس یہ نام روزہ، پیٹ لو 12-14-15 گھنٹے بھوکھا پیاسا رکھا، یہ نام روزہ، بکواس سارا دن کرنی ہے، گالیاں سارا دن کرنی ہے، جھوٹ سارا دن بولنا، رشوت کھائی جانی ہے، ہاتھاں لوگوں کو ستانا، نظرانہ گناہ کرنا، کنا سارا دن گانے سنتے رہنا، جناب روزے کا روزہ، روزے کا یہ تیرا روزے کا روزہ، اور نہیں نہیں کاموں کی والیا ارد گرد ہونے والے قرآن دیا فرمانے جی تیرے پیٹ کا روزہ، یہ
अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि वबरकातुह। सामईन मोहतरम, आप समाअत फरमा रहे थे हमारे यूट्यूब चैनल अल ईसार 313 से अल्लामा हबीबुर रहमान यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह का नायाब खुतबा जुमअतुल मुबारक। मौजू था रमज़ान की अहमियत, रमज़ान की फजीलत। इसी तरह शुहदाए अहले हदीस और दीगर जय्यद उलमाए किराम के नायाब खुतबात समाअत फरमाने के लिए हमारे यूट्यूब चैनल अल ईसार 313 का विज़िट ज़रूर फरमाएँ। कुरान पाक का तर्जमा पंजाबी अशार में समाअत फरमाने के लिए हमारे दूसरे यूट्यूब चैनल आसिम इस्लामिक सेंटर का विज़िट भी ज़रूर फरमाएँ। वक्त काफी हो चुके हैं भाई, मैं अपने प्रोग्राम के मुताबिक जुमा 12:30 शुरू करना थी, लेकिन बिजली ना होने की वजह तो बड़ा लेट शुरू होया। और बिजली अगर नहीं थी तो बैटरी भी इंतजाम का हाल। और फिर अगर पखे नहीं तो काम का बंद करो, कितों आ गया घर जाके टेस्ट कर ली, टेस्ट भी मेरे उत्ते ही करना है। अगर पखे बंद सन तो 200-400 पखा दस्ती भी आ सकता है। अल्लाह जनाब हाजी बशीर अहमद चौक साहब की जिंदगी दराज फरमा। बंदे तो इंतजामिया कहते होने चाहिए ने कि जेड़े 2-4 तक 10, 100, 50, 2-400, 1000, 2000, 10,000 किसी ने लोड़ पै जाए कोलों नहीं खर्च लै, और फौरन गए ने जितों उन्होंने मुयसर आए ने उन्हें 100-200 पखे का इंतजाम किया। अल्लाह जजाए अगले जुमे इंजन कहा जे कि एक पखा घरों लैके आया, ले आओगे दुआ भी करे जे कि इंदा जुमे बिजली ना ही जाए, 4 जुमे आराम असी कर ली। असल गल है कि तुम जो उत्ते आ गए तुम तो आ ही गए हो, तुहाडे नालों ज्यादा लोग थले ने, बीबियां भी कसरत ना आईयां ने, गोदामां विच लोग ने, बाहर ने, ऊपर भी लोग ने। इस वास्ते अगर बिजली नहीं तो कम से कम घंटा तो पहलों बैटरी का इंतजाम तो हो सकता है। जेड़ी बैटरी घंटा बाद आई है, घंटा पहलों नहीं आ सकती। मैं गल करना इस वास्ते मैं बुरा लगता, ये गल नहीं ना करनी चाहिए मैनू। बोलो अच्छा, अगले जुमे तुहाडे कोलों करवानी है, मैं नहीं। अगले जुमे मैं रेफरेंडम करवा देना, इंशाअल्लाह रेफरेंडम हो जाएगा। भाई जेड़ा यूथ बोर्ड के जेरे इहतमाम दर्जे कुरान पाक हो रहा, सुनो ना होते नाले की जो देवी का दर्शन नाले अगे तो निरा ही तुसी दर्द सुनते सुना, हुण जेड़ा दर्द सुनना है तो उन्होंने नाल इफ्तारी भी करवाई जाए, रोटी पानी भी पूछा जाएगा। कल रात 6:30 बजे क्योंकि तरावियां पढ़नियां होती ने, इस वास्ते हुण टाइम बदल दिता है। 6:30 बजे जो कल दर्श कुरान साहब का होएगा, साडे बड़े प्यारे दोस्त अल्लाह उन्होंने कबर मुनव्वर फरमाए शेख मेहदी साहब
दसगा तो 6:30 बजे दर्द कुरान होएगा, जेड़ा उठे जाएगा नाल उसकी इफ्तारी भी होएगी। दूसरा एक मसला किसे पूछा, लै जी रोजे की हालत में एक खंगार आ जाए तो उन्होंने बाहर ही सुटना चाहिए कि खा भी लै सकती। अजीब अजीब लोग मसला पूछते, जे खंगार खाया 2-4 बार तेरा गुजारा होगा तो पैसा खा लिया, जे भुख प्यास तो बचा रहे। बोतल भाई मसला है कि थुक अंदर निकलिए बाहर सुटिए, खंगार भी है भी किस्म ही है सही। साडा तो जी नहीं करता, पर जे किसी औखे वेले अंदर घलना ही पै जाए तो रोजा टुटदा इतना ही मसला है। एक मसला किसी होर पूछे, क्योंकि दीन है ना, दीन इस वास्ते शर्म नहीं होनी चाहिए। मसला किसी दोस्त ने पूछा कि रोजे की हालत में आदमी बेवस हो गया, समझ गए, बेवस हो गया ते बीवी के नाल अमले दौजियत कर बैठा, वो भी रोजे की हालत में, वो भी रोजे की हालत में, ਇਹਦਾ ਕੀ कफारा। देखो मसला यह है कि रोजे की हालत में अगर आदमी इस तरह कर बैठा, जमा कर बैठा, 2 महीने के रोजे रखने पैन। किन्ने महीने के लकार हो फिर 2 महीने के रोजे, 2 महीने के वखरे, जेड़ा रोजा ਇਹਦਾ टूटा ये वखरा 60 ਤੇ 1 ਇਹ रोजा भी रखना पड़ेगा, तो 2 महीने के रोजे वखरे भी तो रखने पैन। इस वास्ते तेरा परहेज ही रखे जे। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व आक़िबतु लिल मुत्तक़ीन। सलातु व सलामु अला सय्यिदिल मुरसलीन। अल्लाह करीम अपनी तौहीद दी समझ अता फरमा। रब्बुल आलमीन अपने पैगंबर इस्लाम दा सही ताबेदार बना।
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، آپ سماعت فرما رہے تھے ہمارے یوٹیوب چینل الایثار 313 سے شہید ملت حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمۃ اللہ علیہ کا نایاب خطبہ جمعۃ المبارک۔ موضوع تھا رمضان کی اہمیت، روزے کی اہمیت، رمضان کی عظمت اور فضیلت۔ اسی طرح شہدائے اہل حدیث اور دیگر جید علماء کرام کے نایاب خطبات سماعت فرمانے کے لیے ہمارے یوٹیوب چینل الایثار 313 کو سبسکرائب ضرور فرمائیں۔ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سماعت فرمانے کے لیے ہمارے دوسرے یوٹیوب چینل عاصم اسلامک سینٹر کا وزٹ بھی ضرور فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔